دوستو، السلام علیکم۔ میرا لوڈا جیہا ویر شمس تبریز چدھڑ آف منڈی بہاؤالدین، اوہدا حکم آہی تے اوہدے حکم تے اک چھوٹی جیہی جیہڑی ہے حاضری ہے چند منٹ دی۔ بھائی فلک شیر نوید، بھائی مزمل حسین ناطق بلوچ، بھائی وسیم جوئیہ اور چوہدری اشرف رجوکا، میرے استاد محترم، کہ چھوٹی جیہی نظم ہے کہ کدی جے ویہل ہووی تاں ذرا سوچیں تے مڑ دسیں، کیویں لفظاں دے معنی اوترے ویلے وٹا چھڈدن، کیویں سگویں ملاحظے لوک وگویں تھاں سجا چھڈدن، کیویں اوکڑ بھرے ویلے ترنڈ ورلے بنا چھڈدن، کیویں کیتے ہوئے چنگے کناں دے ساری زندگی دے، ایویں نکی جیہی گل پچھے او چا واہویں وگا چھڈدن۔ کیویں چیتر نوں چیتے چوں سبھے ہانی بھلا چھڈدن۔ کیویں تے کیوں بھلا چھڈدن، ذرا سوچیں تے مڑ دسیں، کدی جے ویہل ہووی تاں۔ اور تیرا وی کجھ ارادہ ہا، ایہہ کجھ نہیں بہوں زیادہ ہا۔ وفا تے کون راضی ہا تے چا کینوں جفا دا ہا۔ ایہہ سوڑا کس دا دل ہائی تے کس دا دل کشادہ ہا۔ اوہو لحظہ ونجا چھڈیئی او جو لحظہ نبھا دا ہا۔ تیرا کی دوش ہے بیبا، وقت جو بے سوادا ہا۔ وقت کیوں بے سوادا ہا، ذرا سوچیں تے مڑ دسیں، کدی جے ویہل ہووی تاں۔ اور آخری بند ہے کہ جے توں بے مہر نہ ہوویں، کیویں ایہہ پہر ہو سکدن؟ کیویں قطرے تیرے مڑکے دے ایہہ سب زہر ہو سکدن؟ جے وس ای نہ کدی ہوون، نلجے شہر ہو سکدن؟ میرے سب۔ نظم دا آخری بند ہے کہ جے توں بے مہر نہ ہوویں، کیویں ایہہ پہر ہو سکدن؟ کیویں قطرے تیرے مڑکے دے ایہہ سب زہر ہو سکدن؟ جے وس ای نہ کدی ہوون، نلجے شہر ہو سکدن؟ میرے سب شعر مندا ہاں تیرے پیکر تے پورے نہیں، تیرے جھورے توں خالی نہیں، چلو بے بہر ہو سکدن۔ ایہہ بس میرے تخیل دی الامے لہر ہو سکدن۔ ایہہ کس توں لہر ہو سکدن، ذرا سوچیں تے مڑ دسیں، کدی جے ویہل ہووی تاں۔ مہربانی، شکریہ۔